وعلى آلك وصحابك يا حبيب الله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبیب اللہ الصلاة سارے بولو آقا دیاں زلفاں نال پیار کرن والے بولو نبی دی آل نال پیار کرن والے بولو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا وصحابك يا جد الحسن والحسين گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا میر کامل ماشاءاللہ آج دی اے پاکیزہ بابرکت خوبصورت شہداء کربلا دے حوالے دے نال اے محفل پاک انعقاد پذیر ہے بھائی محمد خان صاحب نے بڑی محبت نال اہل یعنی علاقہ بڑی محبت نال اس محفل پاک دا اہتمام کیتا کریم خالق و مالک اس محفل پاک نو اپنی پاک بارگاہ اندر شرف قبولیت عطا فرما کے اساں زاریاں واسطے ذریعہ نجات بنائے اج دی رات بلا تمید میں اپنی گفتگو دا آغاز کرنا اج دی رات بڑی شان والی ہے بڑی عظمت والی ہے 9 محرم الحرام دی رات ہے جس ہستی دے ذکر واسطے اسی حاضر ہاں او ہستی عام نہیں اس ہستی دے بارے میرے نبی نے فرمایا حسین جنتی نوجوانہ دا سردار ہے جدی توجہ ہے مسکرا کے سبحان اللہ حسین دی شان آپ دا مقام رب دا قرآن بھی دس دائے نبی دا فرمان بھی دس دائے اور جڑا عقیدہ سانو ملے ہے یہ عقیدہ اتنی شان والا ہے جس عقیدے وچے سنی نبی دی آل نال بھی پیار کر دے نبی دے صحابہ نال بھی پیار کر دے میرے آقا نے فرمایا میں 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں کیڑی ایک چیز ہے قرآن پاک ہے دوسری چیز میری اہل بیت ہے اہل بیت دا دامن مضبوطی نال پکڑنا
قرآن دا دامن مضبوطی نال پکڑنا کدی گمراہ نہیں ہوگے اج بعض عقیدے آلے بعض گروہ آلے قرآن نو پڑھیا اہل بیت نو چھڑیا بعض عقیدے نے اہل بیت نو پڑھیا قرآن نو چھوڑیا او دا ایمان مکمل نہیں ایمان او دا قبول ہے جن نے قرآن نال بھی پیار کیتا ہے تے نبی دی آل نال بھی پیار کیتا ہے سبحان اللہ بات سمجھے پہ ہو تو مسکرا کے سبحان اللہ اچھا ایک گروہ آ گیا جن نے صرف قرآن پڑھیا نبی دے صحابہ نو نہیں منیا ایک گروہ جن نے آل نو منیا صحابہ دی گستاخی کیتی فرمایا او دا ایمان میں قابل قبول نہیں ایمان او دا قبول ہے جن نے نبی دی آل نال بھی پیار کیتا ہے نبی دے صحابہ نال بھی پیار کیتا ہے جدو نکاح ہویا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نکاح ہویا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے تے نکاح دے جڑے گواہ سن او نبی دے صحابہ نے پھر جڑا بندہ صحابہ نال پیار نہ کرے صدیق دی گل آئے چہرے تے وٹ آ جائے عمر دی گل آئے چہرے تے وٹ آ جائے فرمایا او دا ایمان قبول نہیں ایمان او دا مکمل ہے جڑا نبی دے ہر صحابی نال بھی پیار کردا ہے تے نبی دی آل نال بھی پیار کردا ہے توجہ تے مسکرا کے سبحان اللہ فرمایا کل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا میرے آقا نے صحابہ نو سوال کیتا ہے کی سوال ہے الا المودۃ فی القربا فرمایا میں کسی چیز دی ڈیمانڈ نہیں کردا مال نہیں منگدا دولت نہیں منگدا صحابہ پریشان ہو گئے نبیاں دا سلطان نبی ہے بات سمجھے پہ ہو نبیاں دا سلطان نبی ہے کی منگنا چاہندہ ہے کیڑا سوال کرنا چاہندہ ہے فرمایا الا المودۃ فی القربا فرمایا میرے قریبیاں نو اپنا بنا لو میں محمد تھوڑے تے راضی ہو جاؤں توجہ ہے تے مسکرا کے سبحان اللہ آؤ امام الانبیاء نبی کریم دے غلاموں توجہ کرو میرے آقا نے فرمایا میں کسی چیز دی ڈیمانڈ نہیں کردا سوال نہیں کردا صحابہ عرض کر دینے اللہ دا نبی ہے جس نے قرآن بھی سکھایا ہے جس نے سنو عقیدہ بھی سمجھایا ہے روشنی دی طرف لے کے آئے نے اندھیرے تو نکالے آئے روشنی دی طرف لے کے آئے نے قرآن بھی سمجھایا ہے اسلام بھی سمجھایا ہے دین حق دی طرف لے کے آئے نے میرے آقا دی بارگاہ وچ سامان لے کے آ گئے دولت لے کے آ گئے میرے آقا نے فرمایا صحابہ میرے غلاموں جی سونے حکم ہوئے فرمایا میں مال نہیں منگدا دولت نہیں منگدا میں نو کوئی بینک بیلنس نہیں چاہیدا صحابہ عرض کر دینے یا رسول اللہ کی منگنا چاہندے ہو جبرائیل عرض کر دینے یا رسول اللہ انہاں نو کہہ دے ہو الا المودۃ فی القربا میرے قریبیاں نال پیار کر لو میرے قریبیاں نال محبت کر لو میں محمد تھوڑے تے راضی ہو جاواں گا نبی کریم دے غلام میرے آقا دا کلمہ پڑھن والے ہو حضرت عبداللہ ابن عباس میرے آقا دے صحابی نے اے مفسر قرآن نے تفسیر جنہاں نے پہلی دفعہ قرآن دی کیتی ہے نبی دے غلاموں میرے آقا دی بارگاہ وچ آ گئے عرض کر دینے یا رسول اللہ اے دسو تھوڑے قریبی کون ہے میرے نبی نے فرمایا پہلا قریبی میرا علی ہے میری فاطمہ ہے میرا حسن ہے میرا حسین ہے انہاں نال پیار کرنا جنہیں حسن نال پیار کیتا ہے حسین نال پیار کیتا ہے حقیقت محمد عربی نال پیار کیتا ہے جنہیں میری فاطمہ الزہرا دی محبت دل سجائی ہے جنہیں حسین نال پیار کیتا ہے حقیقت محمد عربی نال پیار کیتا ہے قرابت دے اندر ماں باپ دا عمل دخل ہوندا ہے قرابت دے اندر یاراں بیلیاں دا عمل دخل ہوندا ہے نبی دے غلاموں جنہیں نبی دے صحابہ نال پیار کیتا ہے انہیں محمد عربی نال پیار کیتا ہے عقیدے دی بات پیا کرنا نوجوانوں صدیق دا نام آوے سنی دا چہرہ کھل جاندا ہے عمر دی گل آوے سنی
غنی دا چہرہ کھل جاندا ہے عثمان دی گل آوے نبی دے ہر یار نال سنی پیار کرن والا ہے نبی دی اہل بیت نال پیار کرن والا ہے نبی دی بیویاں نال پیار کرن والا ہے بیویاں دی گل آئی تے رب دا قرآن بولیا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم جنہاں نبی دی بیویاں نال دل وچ محبت رکھی ہے پیار رکھیا ہے میرے آقا نے فرمایا انہیں میں محمد عربی نال پیار کیتا ہے اہل قرابت دے اندر ماں باپ دا مل دخل ہے نبی دے یاراں دا مل دخل ہے اگر آل دی محبت وکھنی ہوئے تے آل نال نبی دے صحابہ نے پیار کیتا اچھا کہ سبحان اللہ اچھا کہ سبحان اللہ جدو میرے آقا نے اعلان فرمایا سی نا اور کچھ نہیں پیا منگدا اج اسی محفل سجا کے بیٹھے ہیں بھائی محمد خان صاحب نے تمام کیتا ہے کدے واسطے کیتا ہے اسی محفل سجا کے بیٹھے ہیں سانو حسین نال پیارے جنوں پیارے اچھا کہ سبحان اللہ سانو حسین نال محبت ہے 14 سال بعد 1400 سال بعد سانو حسین نال پیارے اسی محفل سجا کے بیٹھے ہیں تے صدیق تے عمر نو حسین نال کتنا پیار ہوئے گا آؤ نبی کریم دے غلام میرے آقا دا کلمہ پڑھن والے ہو نبی دے صحابہ نے کنج پیار کیتا ہے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ مسجد نبی دی سرزمین عمر ممبر تے بیٹھا ہے حسین آئے سنیاں دے دل دا چین آئے فرمایا عمر جی حسین کم ہوئے فرمایا اے ممبر تیرا ہے کہ میرے نانے دا 36 لاکھ مربع میل دا حکمران ہوئے سامنے آکے کوئی گل کرے تے کوئی برداشت کردہ ہے عمر ابن خطاب ممبر تے تشریف فرمانے حسین آئے سنیاں دے دل دا چین آئے سست ہو کے بیٹھے ہو دب کیا کو سبحان اللہ اے دسنا چاہنا صحابہ نے نبی دی آل نال کنج پیار کیتا ہے آل نے صحابہ نال کنج پیار کیتا ہے جناب حسین آئے فرمایا عمر اے دسو اے ممبر تھوڑا کہ میرے نانے دائے عمر پاک ممبر تو تھلے تشریف لے کے آئے ہاتھ بل کے کھڑے ہو گئے نبی دے صحابہ تے تبرہ کرنا ہے عمر دی گل آوے تیرے چہرے تے وٹا جاندہ ہے عمر دی گل آوے تیرے چہرے تے وٹا جاندہ ہے او نبی دے غلاموں جڑا نبی دے صحابہ دی گستاخی کرے او دے ایمان اچ کمی آ سکدی ہے صحابہ دی شان رب نے قرآن اچ بلند کیتی نبی کریم دے غلام میرے آقا دا کلمہ پڑھن والے ہو حسین پاک آئے عمر اے دسو اے ممبر تھوڑا ہے کہ میرے نانے دا عمر پاک نے اتبن لے حسین اے ممبر میرا نہیں اے ممبر حسین دے نانے دا ارے اچھا کہ سبحان اللہ اے ممبر میرا نہیں اے ممبر حسین دے نانے دا بات طویل ہو جائے گی وقت قلیل اچھا عمر پاک ممبر تو تھلے تشریف لے کے آئے فرمایا حسین اے ممبر بھی تیرے نانے دا اے مصلی بھی تیرے نانے دا اے مسجد بھی تیرے نانے دی اے مکہ بھی تیرے نانے دا اے مدینہ بھی تیرے نانے دا ہاں حسین عمر نے سر تو پکڑی لائی ہے فرمایا حسین میں عمر بھی تیرے نانے دا میں عمر بھی تیرے نانے دا نبی دے صحابہ نے جو پیار کیتا ہے انج محبت کیتی ہے آقا حسین پاک خود راوی نے آپ فرماؤندے نے ایک دن میں بابے علی دی بارگاہ وچ گیا ہے توجہ سبحان اللہ میں بابے علی دی بارگاہ وچ گیا کیتے دی بات ہے میں بابے علی دی بارگاہ وچ گیا میں کیا بابا علی ایک سوال ہے جی بیٹا کی سوال ہے فرمایا اے دسو نبی دے صحابہ وچ شان والا کیڑا ہے نبی دے صحابہ وچ عظمت والا کیڑا ہے پاک علی فرماندے نے حسین نبی دے صحابہ وچ شان والا ابو بکر صدیق جندہ صدیق دے نام تے سینہ ٹھرے آئے ہاتھ چاہ کے سبحان اللہ اے ساڑھے عقیدے دی بات ہے ہاتھ چاہ کے سبحان اللہ حسین
نبی دے صحابہ وشیان والا ابو بکر صدیق حسین پاک فرماؤندے نے تھوڑی دیر تو بعد میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ گیا میں کہنا صدیق اکبر اے دسو نبی دے صحابہ وشیان والا کیڑا ہے عظمت والا کیڑا ہے صدیق اکبر فرماؤندے نے حسین نبی دے صحابہ وشیان والا تیرا بابا علی ہے تیرا بابا علی ہے او میں کہنا علی فرماؤندے نے صدیق آلا صدیق فرماؤندے نے علی آلا تے سنی کہندا اے نبی دا ہر یاری آلا یہ شان بیان کر دے رہو شان مقدی نہیں پر میں اختصار دے نال واقعہ بیان کرنا چاہنا جدوں 61 ہجری آئی سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا یزید تخت نشین ہویا استاد تشریف فرمانے اختصار نال مختصر ویلے دے اندر میں حاضری پیش کرنا چاہنا یزید نے خط لکھے پہلا خط لکھے حضرت عبداللہ ابن عمر حضرت عبداللہ ابن عباس والے خط لکھیا امام علی مقام امام حسین ان تینہ کل بیت لئی جائے ولید بن عتبہ نے امام علی مقام امام حسین نے بلایا بات مختصر کرنا میرے امام نے فرمایا اے ہاتھ کٹتے سگدہ ہے حسین قنبہ تے شہید کرا سگدہ ہے پر شریعت دے باغی دے ہتھاں میں ہاتھ نہیں دے سگدہ معلوم ہویا حسین پاک کربلا وچ تشریف لے کے گئے دسنا ہے چاندن سبق کے دینا چاندن دین دے نا تے اگر مصیبت آ جائے پریشانی آ جائے جھکنا نہیں سینہ تان کے سامنے کر دینا آؤ امام الانبیاء دے غلاموں میرے آقا حسین پاک فرماؤندے نے سن 61 ہجری ہے میرے حسین فرماؤندے نے میرا سر تے کٹ سکدا ہے میرا قربت شہید ہو سکدا ہے قربان کرا سکنا علی اکبر قربان کرا سکنا علی اصغر قربان کرا سکنا محمد قربان کرا سکنا غازی عباس علمدار قربان کرا سکنا پر میں اپنا ہاتھ سلائن دے ہتھاں وچ نہیں دے سکدا جدوں امام نے اتنی گل کیتی خطانے شروع ہو گئے میرے امام گرائے اپنی بہن زینب نو تیار کیتا ہے بہن تیاری کرن لو اج مدینہ چھوڑ کے کربلا ول جانا ہے میرے حسین کربلا دی طرف جان تو پہلے سب تو پہلے نانے دے مزار تے حاضری پیش کیتی ہے بہن بھی نال فرمایا حسین اگر صبح دا سفر میں تیرے نال کرنا ہے میں نانے دے مزار تے جاساں گلاں کر لے ساں تو بھی نانے نال گلاں کر سے میں بھی سلامہ دے تحفے پیش کر لے ساں بہناں نو اپنے پیراواں دے نال بڑا پیار ہوندا ہے بڑی محبت ہوندی ہے بہن تے پیرا ادھی رات دا ویلا ہے میرے حسین چلتے جا رہے نے ماں دے مزار تو پہلے نانے دے مزار تے آئے نے نانا او حسین آئی جس نو مہر نبوت تے کھڑاندہ رہے آئے نانا او حسین آئی جس وستے سجدے لمبے کردہ رہے آئے نانا او حسین آئی جس نو اپنا پتر ابراہیم قربان کردہ رہے آئے نانا دعا کرنا اللہ تیرے پتر نو صبر بھی دے اجر بھی دے سیدہ سکینہ بھی روندیاں نے سیدہ زینب بھی روندیاں نے امام علی مقام امام حسین آخری سلام پہ پیش کر دینے پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ نانا جی چھٹ چلے آئے تیرا شہر مدینہ میرے امام اپنے ماں دے مزار تے آ گئے ماں دے مزار تے حاضری پیش کی تھی اماں آخری سلام ہوئے میرا وجدان کہندا ہے ہورا جنت جو ویکے آندیاں کون گیاں جنتی نوجوان عورتاں دی سردار ماں جنتی جواناں دا سردار بیٹا اپنی ماں دی قبر تے سلاماں دے تحفے پیش پیا کردہ ہے میرے حسین نے فرمایا امی ماما دعا کرن پتر میدان کامیاب ہو جاندے نے اج دعا کرنا
اللہ تیرے پتر نو صبر بھی دے وے اجر بھی دے وے میرے امام ماں دے مزار تے آئے صدقے جہاں اج اسی مدینے جائیے واپس آن تے دل نہیں کردہ پر او حسین جڑا جمعہ مدینے پلیا مدینے جوان مدینے ہویا بات میں مختصر کرنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ویر حسن دے مزار تے ماں دے مزار تے حاضری پیش کیتی ہے پڑھ کے فاتحہ پواندی قبری اتے سخی شاہ حسین پکار دائے بولیا چلیا معاف کرنا اے سلام آخری وار دائے لکھا سکھ ویکھے تیری گود اندر تے دکھاں دا بار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی اے حکم پروردگار دائے میرے حسین دی سواری چلیے جناب ویر دے مزار تے آئے نے جدوں ویر دے مزار تے حاضری پیش کیتی ہے ننہ جا قافلہ چلے آئے صحابہ رک دینے حسین تسا نہ جاؤ اے کوفے والے وفا نہیں کرنگے انہ بابا علی نل وفا نہیں کیتی تسا تشریف لے کے نہ جاؤ میرے امام نے فرمایا کی دسوں میں ستا منو خواب نانا نبی آیا ہے یا حسین تیرے خون دی دین نو لوڑ پہ گئی ہے میرے امام دا سفر چلدا جا رہا ہے بات مختصر کرنا 2 محرم آ گئی ہے ڈیرے کربلا دندر لگ گئے نے سواریاں رک گئیاں میرے امام نے فرمایا ایک کڑی جگہ ہے آواز ہوندی اس نو میدان نینوا کیا جاندہ ہے فرمایا دوسری کڑی اس کا نام کی ہے فرمایا اس نو دست کربلا کیا جاندہ ہے او جوانوں کربلا وچوں آواز ہوندی ہے میرا وجدان کہندا ہے حسین چلا جا میرے تے بڑے بڑے شہزادے آئے نہ مینوں آباد نہیں کیتا میرے حسین نے فرمایا اے کربلا او ہورن میں میں اس نانے دا نواسا جس نانے نے عرشاں تے قدم رکھیا عرش مولا بن گیا میں حسین جس نے اج تیرے تے قدم رکھیا ہے اے دست کربلا بن جائے گا کربلا مولا بن جائے گا میرے حسین نے ڈیرے لا دیتے نے لوگوں 4-5-6 دی رات آئی ہے سات نو پانی بند ہو گیا بات طویل ہے لیکن وقت قلیل ہے بات مختصر کرنا چاہنا او جوانوں نبی نل پیار کرن والے ہو نبی دیال نل پیار کرن والے ہو یزید والو خط آیا ہے حسین اجے بھی وقت ہی میری ہتھاں تے بیعت کر لے حسین پاک نے فرمایا مینوں نہیں جاندہ میں علی دا لالا میرا نانا نبیاں دا سلطان ہے میرا بابا ولیاں دا سلطان ہے میں تیری بیعت نہیں کرانگا یزید آدھا ہے یہ میری بیعت نہیں کرنی پھر جنگ وستے تیار ہو جا میرے حسین نے فرمایا میں جنگ کرن نہیں آیا میں نانے دا دین اسلام دا پرچم بلند کرن وستے آیا او جوانوں اگر حسین جنگ کرن وستے جان دے لیکن حسین جنگ کرن وستے نہیں گئے لنہ جنال علی اصغر بھی ہے مستورات بھی نال نے حسین جنگ کرن وستے نہیں گئے دین اسلام دا پرچم بلند کرن وستے گئے نے ہاتھوں تے پہنے ست نو پانی بند ہو گیا یزید آدھائے حسین اگر میری بیعت کر لویں گا میں تینوں پانی پلاواں گا فرمایا میں پانی نہیں پینا جے پانی چاہید ہوندا میں اس نانے نبی دا نواسا جڑا ایک پیالے نال 70 صحابہ دی پیاس دور کر لیندا ہے مینوں پانی نہیں چاہیدا مینوں اسلام دا پرچم چاہیدا ہے لوگوں بات طویل وقت قلیل 8 دی رات آ گئی 9 دی رات آ گئی ہر خیمے وچ قرآن پڑھیا جا رہا ہے ہر خیمے وچ قرآن دی آواز بھی ہوندی ہے واہ حسین
تیری عظمت نو سلام ہے جڑا جڑا حسین دا ذکر کرے گا وہ کربلا نو سلام دے تحفے پیش کرے گا اچھا 9 دی رات آ گئی میرے حسین نے رفقا نو بلایا ہے خیمے وچ بچھایا ہے فرمایا قافلے والے تھوڑے تے میں بھی راضی ہاں میرا بابا علی بھی راضی ہے نانا نبی بھی راضی ہے تھوڑے وچوں کوئی جانا چاہتا ہے تے جا سکتا ہے بھائی اک زبان سارے نے بول کے آکھے آئے حسین خون دے آخری قطرے تک تیرا ساتھ دے آنگے میرے حسین نے فرمایا پھر اس رات نو شوق نہیں گزارنا اس رات نو جاگ کے گزارنا ہے بڑے خوش نصیب ہو آج 9 محرم دی رات 10ویں دی رات 9 دا دن گزر گیا ہے 10ویں دی رات آ گئی ہے بڑے خوش نصیب ہو آقا حسین دا ذکر سن واسطے آئے بیٹھے ہو اس رات دے 3 حصے بن گئے حسین پاک فرماؤندے نے پہلے حصے دے اندر نماز تے نفل پڑھے جان دوسرے حصے دے اندر قرآن پڑھیا جائے اور تیسرے حصے دے اندر محمد عربی دی ذات تے درود و سلام پڑھیا جائے او جوانوں میں پڑھیا کتاباں دے اندر حسین پاک دن رات 1000 رکعت نماز نفل ادا کر دیاں اج تیرا میرا کی خال ہے حسین کربلا وچ جا کے قرآن دا سبق دیتا ہے حسین کربلا وچ جا کے دین دا سبق دیتا ہے اج تیرا میرا کی خال ہے مسجداں بے آباد نے ڈیرے آباد نے اسا مسجد دی طرف توجہ نہیں کر دے اس بات دی طرف نہیں جاندہ بات مکان والے پاس لے کے جانا نبی دے غلاموں 9 دی رات آئیے 9 دا دن گزریا 10 دی رات آئیے میرے امام خیمیاں دا چکر پھیلان دینے ہر خیمے وچ قرآن پڑھیا جا رہے آئے ہر خیمے وچ قرآن دی آواز بھی ہوندی ہے او جوانوں یزیدیاں دے خیمے وچ ڈھول دی آواز ہے نبی دے آل دے خیمیاں وچ اللہ دے قرآن دے بول دی آواز بھی ہوندی اچھا جناب والا رات گزرتی پئی میرے حسین خیمیاں دا چکر پھیلان دین ایک خیمے وچ قرآن پڑھیا جا رہا ہے بڑا سونا قرآن پڑھیا جا رہا ہے سونا قرآن پڑھیا جا رہا ہے میرے امام نے فرمایا اے غازی اس خیمے وچ بڑا سونا قرآن پڑھیا جا رہا ہے سر بڑی سونی ہے انداز بڑا سونا ہے غازی عباس خیمے دا پردہ چایا ہے وکھیا کی ہے قرآن پڑھن والا کاری ہور نہیں حسین دا پتر علی اکبر پہ قرآن پڑھدا اچھا 10ویں دا دن آ گیا بات مک گئی 10ویں دا دن آ گیا میرے امام نے فرمایا علی اکبر جا بیٹا آزان دے کے آ علی اکبر نے سنیا فرمایا بابا خیمے وچ تیریاں بہناں آزان پیاں سن دیاں نے پر میری بہن مدینے رہ گئی ہے میری بہن کیویں آزان سنے گی فرمایا حسین پاک فرماندے نے علی اکبر میں اس نانے نبی دا نواسا واں او جڑا معراج تے جاوے تردا جنت چ بلال دے قدماں دی 8 زمین تو سن لیندا ہے علی اکبر اذان دینا تیرا کم ہے جے میں تیری بہن نو تیری اذان نہ سناواں تے مینوں نبی دا نواسا کون آکھے گا اج علی اکبر نے اذان دتی ہے لوگوں میرے امام نے رفقا نو بلایا ہے تیمم کرایا ہے صفاں بن گئیاں نے صبح دی نماز میرے امام نے پڑھائی ہے جڑا قرآن پڑھیا ہے انج لگدا گئی جویں قرآن ہن پیا نازل ہوندا ہے جویں قرآن ہن پیا نازل ہوندا ہے نبی دی آل نال پیار کرن والے سنو توجہ دے نال میرے حسین نے ذکر اذکار کیتا ہے علی اکبر نو بلایا ہے علی اکبر یا
بیٹا میدان دا پتہ کر کے آ جدو نانا نبی جنگ تے جاوے آ پہلے میدان نو ویکھ کے آندا سی ہاتھ بن کے التجا پیا کرنا نبی دے صحابہ نال وی پیار کیتا کر نبی دی آل بیت نال وی پیار کیتا کر جڑا بندہ نبی دی آل بیت نال پیار کردا ہے نبی دی آل نال محبت کردا ہے اتنی دیر تائیں موت نہیں ہوندی سب تو پہلے مرن تو پہلے اللہ توبہ دی توفیق عطا فرما دیندا ہے نوجوانوں علی اکبر گئے نے میدان دا مشاہدہ پہ کر دینے کی وکھیا ہے ایک برقع پوش خاتون جڑی میدان نو صاف بھی کر دی ہے علی اکبر نے آواز دیتی ہے کون ہے جواب نہیں ملیا پھر جناب آواز بلند کیتی ہے جواب نہیں ملیا پھر آواز بلند کیتی ہے جواب نہیں ملیا دوڑ کے واپس آ گئے بابے دے گلے میں چھباں پا لیاں نے اے بابا حسین میں کربلا دا منظر وکھیا ہے ایک برقع پوش خاتون ہے جڑی میدان نو صاف بھی کر دی ہے میرے امام دی اکھاں میں چچنو آ گئے میرے علی اکبر نے فرمایا آقا بابا کیوں روندے ہو فرمایا علی اکبر تینوں نہیں پتا میری اماں فاطمہ میدان صاف بھی کر دی ہے اتنے میرے نواسیاں نے لٹنا ہے اتنے آنا محمد شہید ہو جائے گا اتنے علی اکبر تے علی اصغر شہید ہو جائے گا واہ حسین تیری عظمت نو سلام ہے جنہیں 71 لاشاں چاہیاں اج ساڑھے گھر ایک جوان فوت ہو جائے جسم تے لرزہ تاری ہو جاندہ ہے حسین تیری عظمت نو سلام ہے جنہیں ایک نہیں دو نہیں تین نہیں 50 نہیں 71 لاشاں ہتھاں دے نال چاہیاں خیمے وچ لے کے آ گئے اس واسطے تے میں دن رات نعرے مار کے آنا ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے ساری برکت ہاتھ چاہ کے پڑھ لو بس آخری شعر ہے ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے ساری برکت سارے ہاتھ چاہ کے پڑھ لو پیچھے والے بیلی ہاتھ چاہ کے پڑھ لو آقا حسین پاک دا ذکر ہے 10ویں دی رات ہے اے رات میرے امام نے جا کے گزاری ہے شہادت دی طرف نہیں جاندہ بس فضائل بیان کر کے اپنی حاضری پیش کرنا چاہنا سارے ہاتھ چاہ کے ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے جیڑا تو کلمہ پڑھ دیں ساری محنت حسین دیے ساری محنت حسین دیے نانا جیندہ پاک نبی ہے کل نبیاں دا پیر اماں جیندی فاطمہ زہرا بابا جسدا ولیاں دا پیر سارے جگ تو وکھری وکھری سخاوت حسین دیے ساری محنت حسین دیے ایک بری اچھا کے پڑھ لو ساری محنت حسین دیے ساری محنت حسین دیے بھائی جا سب نصاریاں نو نوٹ کر لو اج 10ویں دی رات حسین دا ذکر کر کے اپنا ثبوت دینا چاہتے نے لوگو اساں حسین نال بھی پیار کرنے اسی نبی دے صحابہ نال بھی پیار کرنے ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے ساری حج سارے ہاتھ نہیں چاہے انہاں ہتھاں جواب دینا ہے ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے جیڑا تو کلمہ پڑھ دیں ساری محنت حسین دیے ساری محنت حسین
اللہ سونا عمل کرنے دی توفیق عطا فرمائے، نبی پاک دی آل نال محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ بڑے خوش نصیب ہو، دور تو نزدیک تو تشریف لے کے آئے۔ کل 10ویں محرم میں سستی دا مظاہرہ نہیں کرنا، جتھے محفل پاک دا انعقاد ہوئے اے ویکھنا ہے کہ محفل سنیاں دی ہوئے، مجمع سنیاں دا ہوئے، جتھے نبی دے صحابہ دا بھی ذکر ہوئے، نبی دی آل دا بھی ذکر ہوئے، جتھے صدیق اکبر دا بھی ذکر ہوئے تے ہر صحابی دا ذکر ہوئے۔ اللہ سونا عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔